اللہ تعالیٰ جل جلالہ نے جدوں زمین نو پیدا فرمایا تو زمین ہلن لگ گئی، اجکولے کھاون لگ گئی۔ خالق کائنات جل جلالہ نے زمین دے اتے پہاڑاں نو پیدا فرمایا، پہاڑاں دی وجہ تو زمین ٹھہر گئی۔ فرشتیاں نے پوچھا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کیا پہاڑاں تو بھی سخت اور مضبوط کوئی چیز ہوئے گی، طاقتور؟ میرے نبی علیہ السلام نے فرمایا ہاں۔ اللہ تعالیٰ جل جلالہ نے جدوں پہاڑ پیدا فرمائے تے پہاڑ دی وجہ تو زمین ٹھہر گئی، تے فرشتیاں نے رب تعالیٰ جل جلالہ کو پوچھا کہ باری تعالیٰ یہ جڑے پہاڑ پیدا فرمائے نہیں، تیری مخلوق دے وچوں اس تو ود کے کوئی سخت قسم دی اور مضبوط قسم دی طاقتور قسم دی مخلوق ہوئے گی؟ اللہ تعالیٰ جل جلالہ نے فرمایا ہاں، پہاڑاں نالوں سخت مخلوق اور طاقتور مخلوق وہ لوہا ہے۔ فرشتیاں نے پھر رب تعالیٰ جل جلالہ دی بارگاہ وچ عرض کی تھی، باری تعالیٰ کیا لوہے تو بھی کوئی مضبوط ترین چیز، طاقت والی چیز پیدا فرمائی مخلوق دے وچ؟ اللہ تعالیٰ جل جلالہ نے فرمایا ہاں، اگ نو پیدا فرمایا۔ پھر فرشتیاں نے عرض کی تھی، باری تعالیٰ اگ نالوں بھی کوئی مضبوط چیز مخلوق دے وچ پیدا فرمایا؟ اللہ تعالیٰ جل جلالہ نے فرمایا ہاں، اگ نالوں مضبوط چیز پانی پیدا فرمایا۔ فرشتیاں نے پھر پوچھا، باری تعالیٰ پانی نالوں مضبوط کوئی مخلوق؟ اللہ تعالیٰ جل جلالہ نے فرمایا ہوا نو پیدا فرمایا۔ باری تعالیٰ ہوا تو مضبوط کوئی چیز؟ خالق کائنات جل جلالہ نے فرمایا او انسان، او بندہ مومن جڑا صدقہ کرے سجے ہاتھ دے نال اور اس دے کھبے ہاتھ نو پتہ نہ ہوئے۔ یعنی ایک اتنا وزنی عمل اور اتنا مضبوط عمل ہے کہ انسان دا اللہ دی راہ دے صدقہ کرنا اور بالفرض چھپا کے صدقہ کرنا انسانی فطرت ہے۔ شیطان انسان دے ہر مقام تے حملے کردا ہے۔ بعض صدقات سر عام دیونا زکوٰۃ دے حوالے نال فقہاء نے لکھا اعلانیہ طور تے دتی ونجے تے بہتر ہے، لیکن اس بندے دے کان جس نو ریاکاری دا خطرہ نہ ہوئے۔ شیطان ہر معاملے دے وچ پہلے تے انسان نو سرے تو کسی عمل والے پاسے آون نہیں دیندا، اور اگر کوئی انسان کوشش کر کے کسی عمل والے پاسے آ ونجے تے بعد شیطان کوشش کریندا کہ اس دے عمل نو ناقص کرن دی کوشش کریندا، کسی نہ کسی طریقے نال اس دے عمل نو برباد کرن دی کوشش کریندا۔ لہٰذا پہلے تے اس یہ کوشش ہوندی کہ کوئی صدقہ کرے ہی نہیں، اور جدوں کوئی دل رکھ کے اس دی ورغلاون وچ نہ آوے تو صدقہ کرنے کی کوشش کرے تو پھر وہ دوئی چال چلدا کہ چلو صدقہ تو کردا پیا کسی طریقے نال میں اس دے دل چ پا دیواں کہ میں صدقہ اس کان پہ کردا کہ لوگاں دے وچ میری واہ واہ ہوے، بلے بلے ہوے۔ اس طریقے نال وہ کئی بندے اس دے پہلے حملے تو بچ ویندے نے لیکن دوسرے حملے دے وچ آ ویندے نے۔ تو حضور علیہ السلام نے اس حدیث وچ اس بندہ مومن دے عمل نو ساریاں چیزاں نالوں طاقتور عمل قرار دیتا کہ گویا شیطان دے ہر قسم دے حملے کو ہی محفوظ ہو گیا۔ ایک تے اللہ دی راہ تے اس نے مال خرچ کر چھوڑیا، اور دوسرا اس نے اس انداز دے وچ خرچ کیتا کہ اس دے سجے ہاتھ وچ اگر مال اس نے دتا تے کھبے ہاتھ نو پتہ تک بھی نہیں ہے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ دی بارگاہ وچ مال خرچ کرنا اس دے بڑے فوائد۔ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے حضور علیہ السلام نے فرمایا قیامت والے دن اللہ تعالیٰ جل جلالہ دی بارگاہ وچ دو شخص حاضر ہون گے، اور رب تعالیٰ جل جلالہ نے دنیا دے اوتے انہاں نوں مال بھی دتا ہوئے گا، اولاداں دی نعمت نال بھی نوازا ہوئے گا، اور رب تعالیٰ جل جلالہ دی بارگاہ وچ جدوں ایک شخص ویسی نا اللہ تعالیٰ فرمائے میرے بندے میں تین بڑا مال دتا، تین اولاد بھی دتی، تین مال بھی دتا، وہ عرض کرے گا باری تعالیٰ میں حاضر ہاں، بالکل تے میں ہر شے دتی۔ اللہ تعالیٰ فرمائے گا میرا جڑا مال دتا ہے سی وہ کدے کیتا ہی؟ عرض کرے گا باری تعالیٰ وہ جڑا تے میں مال دتا ہے میں وہ مال اپنی اولاد دے کان سنبھال کے رکھدا رہا کہ میرے جان تو بعد اے کنگال نہ ہو جاویں، اے بے یارو مددگار نہ ہو جاویں۔ باری تعالیٰ میں انہاں کان مال سنبھال کے رکھدا رہا۔ خالق کائنات جل جلالہ فرمائے گا کہ اگر تو ہون دے حالات جاندا نا تے تو روندا زیادہ ہسدا گھٹ،
کہ جڑیاں تو آساں تے کم کر کے آیا ہے نا، اساں تیریاں ساریاں آساں تے پانی پھیر چھوڑیا اور تیری اولاد نو کنگال بنا چھوڑیا۔ پھر دوسرے بندے نو رب تعالیٰ جل جلالہ بلائے گا، اس نو بھی اللہ تعالیٰ نے دنیا دے اتے بڑا مال عطا فرمایا ہوئے گا، اولاد بھی عطا کیتی ہوئے گی، لیکن اس نے اس پہلے آدمی دی طرح مال بچا کے نہیں رکھیا، اس نے جڑا اللہ نے دیتا ہے سی نا وہ سارا اللہ دی راہ تے بنتا گیا۔ خالق کی کائنات جل جلالہ اس نو بلائے گا تو آکے گا باری تعالیٰ میں حاضر ہاں۔ رب تعالیٰ فرمائے گا میں تن بڑے مال دیتے سن، عرض کرے گا جی ہاں باری تعالیٰ تو میں نے مال دیتا، میں تیری اطاعت تے مال خرچ کردہ گیا، حتیٰ کہ میں تیں اولاد نال بھی نوازیا، میں اپنی اولاد کان اپنی اولاد نو تیرے سہارے تے چھوڑ کے اور مال تیرے رستے تے خرچ کر چھوڑیا۔ خالق کی کائنات جل جلالہ فرمائے گا کہ میرے بندے جیڑا کچھ ہو چکا نا اگر تینوں وہ معلوم ہوندا نا تو ہسدا زیادہ تے روندا گھٹ، جنہ دے سہارے تے اپنی اولاد نو چھوڑ آئے ہیں تیری اولاد دیاں ساریاں ضرورتوں اس ذات نے پوریاں کر چھوڑیاں۔ حضرات محترم، بندہ مومن نو دنیا دے اتے بڑے بڑے لوگ آئے نے، بڑے بڑے بندے آئے، ہر ایک دا مزاج وکھرا وکھرا۔ کامیاب ہے وہ شخص جس نے دنیا تے رہ کے اللہ اور اللہ دے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام دے انداز دے مطابق زندگی بسر کی تھی۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس دے کول مال ہوئے اور وہ مال بچا کے رکھے تو اے اس دے کان اچھا نہیں، اس نے برا کیتا، اور اگر مال اپنی بقدر حاجت رکھے باقی غریباں دے وچ ونڈ چھوڑے تو خالق کی کائنات جل جلالہ نو اے طریقہ اس دا حدیثاں دے مفہوم جو پتہ لگدا کہ بہت زیادہ پسند ہے، اور بالخصوص جدوں قوم دے اتے مشکلات آئی ہوئے اس لئے زیادہ ساڈا حق بندا۔ تساں ویکھو عام دہاڑیاں دے وچ قربانی دے دہاڑے ہوندے تے جتھے اساں جانور اللہ دے ناں تے ذبح کردے ہاں اتھے ایک حصہ اس اللہ دے ناں دے ذبح کیتے ہوئے جانور دا اپنے پیسے دا خریدا ہوا جانور اس دا ایک حصہ اللہ دی راہ تے ونڈ رہے ہوندے، غریباں نو دے رہے ہوندے ہیں۔ اسلام نے ہر مقام تے غریب دا خیال کیتا، ہر مقام تے۔ ہن اے مہینہ آ گیا، اس مہینے دے وچ اللہ تعالیٰ جل جلالہ نے صدقہ فطر دا نظام حضور علیہ الصلوۃ والسلام دی امت نو دتا کہ صدقہ فطر دیو، صدقہ فطر وچ غریب دی مدد کرو۔ ہر مقام تے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا زکوٰۃ فطر ادا کرو، اس سے لغو اور بیہودہ جو روزوں میں ہو جاتا ہے، باتیں انسان روزوں میں منہ سے نکال بیٹھتا ہے، ان سے روزے کی طہارت ہو جاتی ہے۔ اگر انسان صدقہ فطر ادا کردہ جڑے اس دے روزے رکھے اس نے، اور روزے رکھن تو دے وچ ہی اس نے منہ دے وچوں کئی بیہودہ گلاں نکل گئیاں، کئی بے فائدہ گلاں نکل گئیاں، انہاں دے نال روزے نو او طہارت نہ رہی۔ خالق کی کائنات جل جلالہ دے پیارے محبوب علیہ السلام نے فرمایا اگر تساں صدقہ فطر ادا کرو گے تو او جڑا تساں روزے دی مکمل طہارت تہاڈے کول نہیں ہو سکی، لغو گلاں بیہودہ گلاں کردے رہے ہو، صدقہ فطر غریباں دی مدد کرن دے نال اللہ تعالیٰ تہاڈے روزے نو پاک فرما دے گا اور غریباں دے کھاون پیون دا اہتمام ہو جائے گا۔ ایک حدیث حضور علیہ السلام نے فرمایا روزہ بندہ مومن کا معلق رہتا ہے جب تک وہ اس کا صدقہ فطر نہیں ادا کرتا۔ اس سے پتہ چلا صدقہ فطر ویسے واجب احناف دے نزدیک صرف جڑے صاحب نصاب لوگ ہیں غنی انہاں لوگاں تے صدقہ فطر واجب، اگر غریب لوگ صدقہ فطر نہ دیویں تو قیامت والے دیہڑے انہاں کول باز پرسش نہیں ہوئے گی، انہاں کول پوچھیا نہیں جائے گا۔ لیکن روزے دی طہارت کان اگر غریب بھی دیونا چاہے لیوے بھی صحیح لوگوں کول، اور اپنی طرفوں اپنے روزے دی طہارت کان اگر کسی نو دیونا چاہے تو شریعت نے اس نو اجازت دیتی ہے، وہ دے بھی سکتا ہے۔ تو حضرات محترم اے ہر مختلف مقامات زکوٰۃ دا فریضہ، اس تو علاوہ اور مختلف مقامات قسم دا کفارہ، زہار دا کفارہ، طرح طرح دے کفارے، انہاں کفاریاں دے وچوں سن ایک گل معلوم ہوندی ہے کہ اسلام غریباں دی خیر خواہی دا جتنا اسلام نے بیڑا اٹھایا اتنا کسی مذہب نے غریباں دی خیر خواہی نہیں کی تھی، لہٰذا اسلام دے منن والوں تے لازم ہے کہ وہ غریباں دی خیر خواہی دے وچ ایکی دوے تو بڑھ چڑھ کے حصہ لیا کرن۔ مدینے دے تاجدار صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کوئی دہاڑا ایسا نہیں ہوندا جس دہاڑے سوائے جن اور انسان دے پوری مخلوق سن دیے کہ اللہ دی طرف فرشتے آندے نے جڑے آوازاں دیندے نے، وہ آوازاں دیندے نے، فرشتے آواز دے کے آکھدے نے کہ جڑا سخی ہے اللہ اس دے مال نو اضافہ فرمائے اور جڑا بخیل ہے اللہ اس نو تباہ و برباد کرے۔ تو حضرات محترم
بخل کو کام نہیں لینا چاہیے۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا مقدس دور ہے، ساڈے اسلاف نے کیویں انداز اپنائے۔ فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے دور دے گورنر ہیں حضرت ابو عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ، آپ سرکار نے ایک ساتھی نو بھیجا پیسے دی تھیلی دے کے حضرت ابو بکر عمر فاروق نے، اور فرمایا جا کے ابو عبیدہ نو پیسے دی تھیلی دے کہ امیر المومنین نے تمہیں گفٹ دیتا ہے۔ اور پھر ویکھی کردہ کی ہے ابو عبیدہ حضرت امیر المومنین دی وہ ہدیہ لے کے، وہ ہبہ تحفہ لے کے جدوں وہ خادم حضرت ابو عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ وچ پہنچے نا، تو حضرت ابو عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ نے اس دی موجودگی دے وچ بھی اپنے خادم نو سدیا، فرمایا اتنے دینار فلانے نو ون کے دیا، اتنے فلانے نو دیا، اتنے فلانے نو دیا، اتنے فلانے نو دیا، الغرض تھیلی خالی ہو گئی، آپ نے سارے ونڈ چھوڑے۔ وہ واپس آیا، اس نے جا کے دسیا امیر المومنین نے کہ یا امیر المومنین اس بندے نے سارے پیسے ونڈ چھوڑے نے۔ پھر آپ نے فرمایا معاذ بن جبل دی کول ون، انہوں نے پیسے دے کے انہوں دے کول گئے، انہوں نے بھی یہی کیتا، سارے پیسے ونڈ دے پیسن کہ آخر گھر چ انہوں دی بیوی نکلی، انہوں نے کہا آخیا معاذ بن جبل ساڈے بھی تے حالات اچھے کوئی نہیں، کوئی سان بھی تے کھاون پیون دی چیز دے دو۔ حضرت معاذ کو اس لیے 2 درہم بچے سن، آپ نے وہ 2 درہم اپنی بیوی نو دے دیتے ہیں۔ جدوں یہ گل فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے کول پہنچی تھے، آپ نے فرمایا الحمدللہ ہکی دوئے دے بھائی ہیں، انہوں نے ہکی دوئے دی فکر ہے۔ وقت دے گورنر ہو کے انہوں نے اتنی فکر ہے، انہوں نے اپنی ساری جمع پونجی اپنے اتنے نہیں لائی، انہوں نے حضور علیہ الصلوۃ والسلام دی امت دے اتنے خرچ کیتا ہے۔ اج بھی وقت دے گورنر ودے نے، اج بھی وقت دے وزیر اعظم تے صدر اعظم ودے نے۔ عارف علوی صاحب مسیتاں دے وچ دورہ کرتے پھردے سن اور لوگوں کو وکھاندے پھردے سن، نیوڈی والے نے وکھایا ایسی کہ جناب کیا بات ہے کہ عارف علوی صاحب دی تے عمران خان صاحب اور اس حکومت دی کیا کارکردگی ہے کہ انہوں نے مسیتاں دے مکمل طور تے پابندی لگا دیتی ہے، اور مسیتاں دے وچ 5-5 6-6 آدمی یا 7-7 8-8 آدمی یا 10-15 آدمی نمازاں پہ پڑھتے ہیں، اور وہ بھی وقفے تے نمازاں پہ پڑھتے ہیں۔ یہ اپنی کارکردگی وکھاون کان انہوں نے میڈیا کے اتنے شائع کیتیاں، اور عمران اسماعیل او سندھ دا گورنر صاحب انہوں نے بھی یہ بڑیاں پابندیاں لائیاں، لیکن 21 رمضان دی جدوں رات آئی تو اس دیہڑے انہوں نے ساریاں پابندیاں بھول گئیاں، اور 21 رمضان والے دیہڑے انہوں نے جناب کراچی دے وچ بھی چشمے فلک نے گلاں ویکھیاں کہ مخلوق دا ایک ہجوم کثیر ہے، بڑی زیادہ مخلوق نکلی ہے۔ امام حضرت علی کرم اللہ وجہ الکریم دا یوم شہادت مناون کان پوری کراچی دے وچ مخلوق اکٹھی کھڑی ہے، اور لاہور دے وچ گام شاہ تے مخلوق اکٹھی ہوئی، جڑے مسیتاں بند کراندے ہن انہوں نے اتنی تے توفیق نہ ہوئی کہ اتھے بند کرا سکے نا، لیکن کرونا والے مولوی اور کرونا والے دانشور انہوں نے مسیتاں دے کان تے کرونا نظر آ گیا، لیکن جدوں دوسرے لوگ یہ جے دن منا رہے سن اپنی معمولات دے مطابق، اس لیے انہوں نے وہ دن سارے بھول گئے، اس لیے نہ کرونا کو اجازت لے لئی کہ جناب کرونا اج تساں سان اجازت دے دو۔ خدا را مسلمان ساڈے بزرگاں نے جڑے دور اندیش بزرگ سن، مفکر پاکستان قبلہ آصف اشرف جلالی صاحب اور استاد خادم حسین رضوی صاحب، انہوں نے پہلے ہی انہاں گلاں دا رد کیتا، اور کنز العلماء نے تے گل کیتی ایسی کہ اے کرونا اتنی جان دی نقصان دہ نہیں جتنی ایمان دے کان نقصان دہ بن گئی ہے۔ انہاں دے جدوں دوے لوکاں دے تہوار آندے نے اس لیے انہوں نے چھٹی ہوندی ہر طریقے نال، لیکن مسلمانوں نوں مسیتاں جتے کاف باون تو بھی پابندی، اوتھے کرونا لگ ویندی ہے، لیکن 21 رمضان والے دہاڑے پوری دنیا دے وچ پورے پاکستان دے وچ اہل تشین ہے، ہر جگہ تے یوم علی منایا، اور اتنے بندے دے نال بندہ اکٹھا رہا، پولیس انہاں دی حفاظت کردی لئی، لیکن مسلمان اگر 100 یا 150 یا 50 یا 20 یا 30 بندے کتنے مسیت وچ آ گئے اتنے نماز پڑھن لگ ونجن تے انہاں نوں بڑی تکلیف ہوندی کہ انہاں نوں کدے کرونا نہ چمڑ ونجے، اور اگر باہر وہ ایک خاص قسم دا فرقہ اگر باہر یہ جے کام کرے اس لیے انہوں نے کرونا بھول ویندا، اس لیے انہوں نے سارا کچھ بھول ویندا۔ ساڈے اپنے کئی عقل دے اندھے لوگ جنہوں نے کرونا دی مخالفت کرن دی وجہ تو انج بندے دے مخالف ہوئے نے کہ بندہ جاندا کوئی ایسا قرآن دی نص دا انکار کیتی بیٹھے ہیں۔ خدا رہا انہاں چیزوں ویکھو، خود چیف جسٹس صاحب نے بھی ایک گل کہہ دیتی ہے کہ کرونا دے کرتینہ دے نا تے لوگوں کو یرغمال بنایا جا رہا، اور کیا کرونا ہفتہ اتوار اور سوار کو ہی آتا ہے، آگے پیچھے نہیں آتا، یعنی سوار نو دکانیں کھلیاں راسن، منگل نو دکانیں کھلیاں راسن، بدھ نو کھلیاں راسن، جمعرات نو کھلیاں راسن، کہ کرونا نے انہاں نے اجازت دیتی با اتنے 4 دیہڑے اسی نہیں آواں گے تے جناب جمعے ہفتے تے اتوار نو اساں آ جاواں گے۔ خدا را اے لوگ پتہ نہیں کس نظام تے چل نکلے، اگر کوئی وبا ہے سی بھی صحیح
تے امت مسلمانوں اللہ دے گھراں دے وچ جھکنا چاہیے سی اور غریباں دی مدد کرنی چاہیے سی. انہاں نے غریباں دے کام بند کیتے اور غریباں دے اخراجات بند کر کے احساس نامی ایک پروگرام شائع کیتا اور اس دے وچ 3 مہینے دے وچ 12,000 کسے ایک بندے نو 100 دے وچوں کسے ایک نو 12,000 دتا. تے میڈیا والے نے بڑی کارکردگی دکھائی کہ ہم حکومت نے جناب اتنے اچھے کام کیے ہیں. احساس نامی پروگرام کر کے اس نے فی بندے کو اتنے بندوں کو 12,000 روپیہ دیا ہے. 3 مہینوں کے بعد کسی کو 12,000 روپیہ دے کر اور اپنی کارکردگی کے جھنڈے گاڑنے والوں ذرا دیکھو جس اسلام کی تم مخالفت کر رہے ہو اس اسلام نے غریبوں کی کتنی مدد کی ہے. میرے نبی علیہ الصلوۃ والسلام کے نظام میں غریبوں کی کتنی مدد ہے. حضور علیہ الصلوۃ والسلام کے صحابہ خود بھوکے رہ کر بھی غریبوں کی مدد کرتے تھے. ہمیں بھی انہی لوگوں کے طریقوں کے مطابق زندگی گزارنے کی ضرورت ہے. ہمیں یہ نئے طریقوں کے مطابق یہ نئے طریقے اور یہ نئے جو دین میں بھی آ گئے اور پاکستان میں بھی ان کا دعویٰ تھا کہ ہم نیا پاکستان بنائیں گے. انہوں نے دین کا بھی کوئی نیا حلیہ بنا دیا ہے. ہمیں ان کے اس حلیے کی ضرورت نہیں. ہمیں وہی مسلمانوں کا پرانا انداز چاہیے. وہ شاعر کہتا ہے نا کہ تعریف کیا بیان کروں اس شخص کی چراغ بانٹتا پھرتا ہے آنکھیں چھین کر. آکے اس بندے نہیں میں تعریف کیا کراں جڑے میری اکھیاں کاٹ گئیاں تے بات میرے ہاتھ وچ بتی نہ پائی بھائی اندھیرے تو بچدا رہاں جلے اکھیں نکل گئیاں تے بات بتیاں دی لوڑ کیڑی رہ گئی. مسلمانوں دی معیشت تباہ کر کے تے ہن تو 12,000 3 مہینے تو بعد 12,000 روپیہ غریب نو دیندا بندہ اون دی ضرورت اونوں کیڑی رہ گئی. خدا را اس مذہب دے نال مخلص رہا جس مذہب نے تنگیاں دے وچ بھی لوگاں دی مدد کیتی اور آسانیاں دے وچ بھی لوگاں دی مدد کیتی ہے. میرے نبی علیہ الصلوۃ والسلام دے اسے پاک نظام دے وچ صدقہ فطر ایک آندا ہے. صدقہ فطر حضور علیہ السلام دے شریعت دا ایک عظیم جز ہے. اس صدقہ فطر عید تو پہلے ادا کرنا عید دی صبح نو طلوع صبح یہ صدقہ فطر واجب ہو ویندا. اگر کوئی بندہ عید دی صبح تو پہلے فوت ہو گیا تے اس دے اوتے صدقہ فطر واجب کوئی نہیں. اگر کوئی بندہ عید دی صبح تو پہلے بچہ کوئی پیدا ہو گیا اس بچے دا صدقہ فطر واجب ہوئے گا. اس دے والدین نو دینا پائے گا. اگر کوئی کسی بندے دے پیسے بڈھے ہویا ہے عید والے دیہڑے یک اس دے پیسے تر گئے اور جدوں ستا سی تے غریب ہے سی جدوں سویرے اٹھیا اس بندے نے سارے پیسے اس نو آ کے دے دیتے وہ امیر ہو گیا. شریعت آندی ہن اس دے اوتے بھی صدقہ فطر ادا کرنا واجب ہے. اور اگر کسی دا مال ہلاک ہو گیا راتی ستا ہے سی تے امیر ترین آدمی ہے سی صبح سارا مال یک مر گیا اور وہ مفلس ہو گیا. اس صورت شریعت آکھدی کہ ہن اس دے اوتے صدقہ فطر واجب کوئی نہیں. شریعت نے ہر مقام تے لوگاں دی حیثیت ویکھ کے تے انہاں دے نال برتاؤ کیتا. میرے محترم صدقہ فطر دے وچ یہ ضرور ویکھنا ہے کہ کنہ تے لگدا جنہ تے زکوٰۃ لگدی ہے انہاں تے یہ صدقہ فطر لگدا. زکوٰۃ دے وچ ایک عامل بندہ ہوندا جڑا امیر بھی ہوئے تو اس دے اوتے زکوٰۃ دا پیسہ لگدا جڑا اسلام دے حاکم دی کہن دے مطابق زکوٰۃ جمع کردا بدا اس نو عامل آکھدے نے. او بھاویں امیر ترین بھی ہوئے وہ زکوٰۃ دے پیسے چو اس نو تنخواہ دتی وائیں سکدی ہے. لیکن صدقہ فطر وچ عامل تے بھی صدقہ فطر نہیں لگدا. یہ خالص غریباں دا حق ہے. لہٰذا اگر چھوٹا بچہ ہوئے یا مجنون ہوئے اس دے اوتے اگر پیسے اس کو صاحب نصاب ہے اس دے اوتے زکوٰۃ واجب کوئی نہیں. لیکن چھوٹے بچے تے بھی زکوٰۃ واجب کوئی نہیں. لیکن صدقہ فطر انہاں دوواں دے اوتے واجب ہے. اگر کسی بندے دا باپ فوت ہو گیا تو اس دے دادے دے اوتے صدقہ فطر واجب ہے. اگر کسی دا کوئی بندہ فوت ہو گیا اور اس بندے دے وارثاں نے اس دی اولاد نو نہیں رکھیا اس دی بیوی اس دے بچے نو پال رہی ہے تے ماں دے اوتے بچیاں دی طرفوں صدقہ فطر ادا کرنا ضروری کوئی نہیں. ماں اگر صدقہ فطر ادا نہ کرے تے قیامت والے دیہڑے مجرم نہیں ہوئے گی گنہگار نہیں ہوئے گی. اسی طرح بعض لوگ گھراں دے وچ وڈیرے بنے ہوندے نے ایک وڈیرا بنا چھڑیندے نے وہ سارے گھر دے اخراجات پورے کردا سودا سلف بھی لے کے دیندا. اگر پتر باپ نے بیٹے نو گھر وچ وڈیرا بنا دیتا تو پھر بیٹے دے کان لازم ہے کہ صدقہ فطر ادا کرن ونے تے اے نہیں گھر دی گنتی کر کے آ کے بھائی چلو اساں اتنے 8-9 جی ہاں 8-9 جیاں دا میں صدقہ فطر ادا کر دینا. یہ طریقہ نہیں کرنا بلکہ اس دے کان یہ طریقہ ہونا چاہیے وہ اپنے والد کو اجازت لے ابا جان میں صدقہ فطر ادا کرنے جا رہے ہیں امی جان میں صدقہ فطر ادا کرنے جا رہے ہیں بھائی جان میں صدقہ فطر ادا کرنے جا رہے ہیں. اور اس طریقے نال انہاں سارے کو اجازت لے کے تے پھر انہاں دی طرفوں صدقہ فطر ادا کرے. اگر انہاں کو اجازت نہیں لے گا اور صدقہ فطر ادا کر دے گا تو پھر صدقہ فطر دوبارہ پھر ادا کرنا پڑے گا.
اسی طرح سارے کئی مسلمان جڑے بیرون ملک رہندے نے انہاں دے حوالے نال لوگ اکثر پوچھتے رہندے نے کہ جناب انہاں دا صدقہ فطر کس حساب نال ہونا؟ محترم جتھے صدقہ فطر دتا ونے اسے دے حساب نال ہونا۔ اگر پاکستان ہی دتا ویسی انہاں کول اجازت لے سو اور پاکستان جڑا صدقہ فطر چل رہا وہ صدقہ فطر ادا کیتا ویسی، اور اگر وہ سعودی عرب صدقہ فطر پہ ادا کر دیں تو پھر انہوں نے ویکھنا پوسی وہ گندم دے حساب نال ادا کر رہے ہیں، جو دے حساب نال ادا کر رہے ہیں، منقع دے حساب نال ادا کر رہے ہیں، کھجور دے حساب نال ادا کر رہے ہیں، جس چیز دے نال ادا کر رہے ہیں اس چیز دی اس علاقے دے وچ جڑی قیمت ہو سی اس قیمت دے مطابق انہوں نے اتنے پیسے خرچ کرنے پوسن یا اتنی وہ چیز لے کے خرچ کرنی پوسی۔ مثال دے طور تے ہن اساں پاکستانی لوگ زیادہ طور تے گندم دے حوالے نال صدقہ فطر ادا کرتے ہیں، گندم دے ریٹ نال اساں اپنے پیسے بنا دیں اور وہ خرچ کر چھڑے ہیں۔ اگر کوئی بندہ کسی علاقے منقع دے حوالے نال صدقہ فطر ادا کیتا ویندا تو وہ پھر منقع دے حوالے نال ادا کرن گے۔ شریعت نے آسانی کان جس نو جو لبدا اور جتھے جو ادا کر سکدا، چار چیزاں دے وچوں انہاں چار چیزاں دا اجازت ہے۔ بندہ جو دے نال بھی صدقہ فطر ادا کر سکدا، منقع دے نال بھی ادا کر سکدا، کھجور دے نال بھی اور گندم دے نال بھی انہاں چیزاں دے نال ادا کر سکدا۔ لہٰذا اگر یہ چیزاں کول کوئی نہیں اور انہاں چیزاں دا ریٹ بنا کے انہاں چیزاں دے وچوں کسی ہکی دا ریٹ بنا کے وہ غریب نو دے چھوڑے، اس طریقے نال بھی صدقہ فطر ادا ہوئے سی۔ وقت دے دامن وچ گنجائش نہیں۔ رمضان شریف دے حوالے نال اعتکاف دے حوالے نال ایک میں سارے ساتھیاں کی گزارش کرے ساں، کچھ چیزیں ایسی ہوندیاں پہلے وہ تھوڑی باری رسم بندی اور لوگوں دے وچ اتنی معیوب نہیں ہوندی، کچھ عرصے تو بعد وہ لوگوں دے کان ببال جان بن ویندی اور کچھ عرصے تو بعد پھر وہی چیز بہت بڑے نقصان دا سبب بن ویندی۔ مثال کے طور تے ہن ساڈے کول پہلے ہی لوگ مسلمان اعتکاف بیٹھتے سن اور وہ چپ کر کے عبادت دا طریقہ تو یہی ہوندا کہ اتنے جڑا بندہ اعتکاف کرن بیٹھا اور رب نو خوش کرن بیٹھا، ٹھیک ہے، اس نے جتنی کوشش کرے عاجزی انکساری اپنے اندر پیدا کرے اور عاجزی تے انکساری دے نال جدوں اپنی رب دی بارگاہ وچوں اٹھے نا تے روندا ہوئے اٹھے کہ باری تعالیٰ میں تیری بارگاہ وچ اپنی طاقت دے مطابق اپنی کوشش دے مطابق میں جو کچھ کر سکتا سا کیتا، میرے کو غلطیاں بھی ہوئیاں کوتاہیاں بھی ہوئیاں، مولا اے میرا بیٹھنا قبول کریں، بجائے اس دے اساں بڑے ڈھول ڈھمکے نال اٹھائیں جناب پوری بلادری کٹھی تھی ویسی وہ کوئی ہدو ہار کی آندائی، کوئی ہدو ہار کی آندائی، کوئی ہدو ہار کی آندائی، جتنے تک جناب وہ نہر تک تے پتہ نہیں کتنے دور و ڈیرا جات تک لوگ اٹھاویں آویں پہ فلانے نو اساں اٹھاویں ویندے پے اور پھر اس یہ ہوندہ کسی دی بلادری دے بندے تھوڑے ہوندے نے اور کسی دی بلادری دے بندے زیادہ ہوندے نے۔ حضرات محترم ایک دا 50 بندہ اٹھاویں آئے کھلوے اور دوسرے دے 2 بندے اس نو اٹھاویں آئے کھلوے، اس دا دل تے جھکا پوے گا نا، بولو تو صحیح ہے، یہ جھکا پواونے اساں سبب بنے ہیں کہ کوئی نہیں بنے؟ یار اساں ہی 2 آ جاندے وہ بھی 2 آ جاندے، چلو جڑا سامان ضرورت ہے سی وہ اٹھا کے اس معتکف دا لے ویندے، باقی اس دا معاملہ اس نے جڑا اللہ دے نال کیتا اللہ جانے تے وہ اللہ دا بندہ جانے۔ اس دے وچ لوکاں جناب مٹھائیاں تقسیم کرنی شروع کر، کئی گھراں دے وچ ڈیک وجنے شروع ہو ویندے نے کہ جناب معتکف صاحب تشریف لے آئے نے اور جناب عشاء دی نماز وہ معتکف صاحب دی بھی رہ ویندی اور جتنے وہ لوگ ہوندے نا جی اگر پڑھ لیں تو انہاں دی مہربانی نہیں تے جماعت نال تے پکی رہ ویندی۔ آ جڑا اتنی دوروں بلادری صدائی بیٹھا اس وقت والے انہوں نے روٹی تے کھواونی ہے، اس انہوں نے چاہ پیواونی، بات شیطان ان چھٹ گیا ہونا، اس آخنا بھی ہوں خیر صبر کرو، ہوں بڑیاں پڑھ گئی نے پورے مہینے دیا نمازاں پڑھیں، ہوں کیڑی لوڑ نماز پڑھن دی؟ جی کہیں زیادہ چھلانگ ماری تو وہ نماز پڑھنے نہ آوے سی لیکن جماعت نال نماز نہ پڑھ سکسی۔ محترم پہلے دیہڑے شیطان دے شکار ہو گئے، پہلے دیہڑے شیطان دے شکار ہو گئے۔ خدا را انہاں چیزاں نوں سمجھن دی کوشش کرو، انہاں چیزاں دے وچ وقت اگاں تائیں لوگ چلے ویندے نے۔ مثال دے طور تے کوئی بلادری دا بندہ انہاں نوں اعتکاف دی مبارک دیون نہیں نہ آیا تو انہاں آکھنا لو ساڈے اس نال مرنا پڑھنا ختم، مبارک نہیں دیون آیا، اب ساڈا چھوڑ اعتکاف بیٹھا تو جناب مبارک ہی نہیں دتی۔ اچھا جڑی مرنا پڑھنا ختم تھی جڑے طلاقات ختم ہوئے یہ حرام ہوئے یا حلال ہوئے؟ بولو تو صحیح برادری، عبادت پیچھے حرام کام مل لے بیٹھے ہیں یار۔ عبادت انہاں چیزاں دا نام نہیں، خدا را انہاں چیزاں نو سمجھو۔ عبادت اس چیز دا نام ہے کہ اساں حضور علیہ السلام دے طریقے دے مطابق ادا کریے۔ اگر کوئی سان مبارک دیون نہیں آئے تو کوئی ڈاری کوئی نہیں، یہ کوئی ضروری نہیں کہ کوئی اعتکاف دی مبارک دو، او جناب عید دی مبارک، روزے دی مبارک، تراویحاں دی مبارک، اعتکاف دی کوئی بندے تے پوری مشین چلا چھڑے نے مبارکاں دی۔
کوئی نہیں، بس ہو گئی مبارک اللہ دے بندے. حضرت فاروق اعظم فرماتے سن ہاذا یوم العید و ہاذا یوم الوعید. عید والے دہاڑے روندے پے سن. کسی نے پوچھا امیر المومنین اے تے عید دا دہاڑا، اس دہاڑے کیوں پے روندے ہو؟ فرمایا ہاذا یوم العید و ہاذا یوم الوعید. فرمایا لوگو اے عید دا بھی دہاڑا ہے تے وعید دا بھی دہاڑا ہے. جے رب نے قبول کر لیاں تو عمر دی عید ہوئے گی، جے رب نے میری محنت ضائع کر دی تو پھر میرے گھر وعید ہے. میں نے پتہ کوئی نہیں کہ میرے اعمال قبول ہوئے نے یا رد ہو گئے نے. عمر جا جنا تو یہ پہ کرے گا تو سان تو ویسے ماشاء اللہ پتہ نا کہ سارے اعمال قبول ہی قبول ہیں. ٹچ موبائل سارے کول ہے، اصل جناب سارا کچھ اس اتنے کریں پے ہیں. موبائل بچ بہ کے اعتکاف دے وچ بہ کے سارے فون تے لگے پے، سارا کچھ کریں پے. ساری تو اتنی خالص عبادت ہے نا کہ اس نے تو کوئی شک شبہ ہے ہی نہیں، ہے قبول ہی قبول ہے. تو فاروق اعظم دی وچ شاید کوئی سان شک شبہ پی گیا. خدا را انہاں چیزاں نو سمجھو. عید والے دہاڑے اے میرے ذہن تو سوال اتر گیا سی تے چلو وقت آ گیا، ٹائم بھی پورا ہو گیا. عید والے دہاڑے دی گل کر دیواں. عید والے دہاڑے حص عید والے دہاڑے اے عید الفطر والے دہاڑے کوئی چیز میٹھی کھا کے آونا. حضور علیہ السلام دی سنت ہے ایک رستے تو آونا دوسرے رستے تو جاونا. یہ بھی میرے نبی علیہ السلام دا طریقہ. اس نو جمعۃ الوداع آکھدے نے. آخری جمعہ جڑا رمضان شریف دا جمعہ آندا اس نو جمعۃ الوداع آکھدے نے. اس جمعۃ الوداع دے وچ لوگاں دے وچ کوئی مشہور ہے قضا عمری نام دی کوئی چیز. حضرات محترم اگر قضا عمری تو مراد اپنی بقیہ نمازاں دی قضا کرنی ہے تو پھر بالکل جائز ہے، حق ہے. اس جمعے تے پڑھو یا جڑے جمعے تے پڑھو یا جڑے ہفتے نو پڑھو، اتوار نو پڑھو، سوار نو پڑھو، منگل نو پڑھو، بدھ نو پڑھو، جڑے دیہڑے پڑھو. سارے دنوں دے وچ اے قضا کرنی انسان دے تے لازم ہے. جڑیاں اس نے اپنے فرض نمازاں چھوڑیاں نے انہاں دی قضا کرنی لازم ہے. لیکن کچھ ایک اور تصور پیش کیتا ویندا قضا عمری دے نام تے کہ جناب 12 رکعتاں جا پڑھو، اس وچ فلانی صورت جا پڑھو، 12 رکعتاں نفلیاں پڑھو تے پھر جناب توبہ کرو تے اللہ تعالیٰ تہاڈیاں پچھلیاں جتنیاں نمازاں قضا ہوئیاں ساریاں معاف کر دیتیاں. سوکھا چھکی چھٹی چوک. حضرات محترم یہ توبہ دا انداز ہے ہی نہیں جڑا انہیں بنایا. نفل دا مقام تھوڑا، فرض دا مقام اتے. اچھا نفل پڑھ کے فرض معاف کرائی کھلا جیویں سمجھا دین دی سمجھ وے کس بندے نہیں. نفل نو پڑھ کے تے فرض جانے معاف تن ہو گئے. بتائیں 12 نفل پڑھ چھوڑے ہون تن فرض تو چھٹی ہے. خدا را اے توبہ دا انداز نہیں. توبہ دے 3 رکن ہیں. توبہ دے ارکان بزرگان دین نے بیان کیتے ہیں کہ انسان جدو توبہ کرے تو توبہ دے وچ سب تو پہلے اس دا نظریہ یہ ہوئے کہ میں جس گناہ تو توبہ پہ کرنا. مثال دے طور تے ایک آدمی بے نمازی ہے، ایک آدمی چور ہے، اس نے چوریاں کیتیاں نے. ایک آدمی نمازاں نہیں پڑھیاں اور نمازاں چھوڑندا رہا، بعد وچ اس دے دل وچ خوف خدا پیدا ہو گیا، اس نے توبہ کرن دا نظریہ اپنایا. فقہا فرماندے نے ہن اس دے اوتے لازم ہے اے آکھے کہ میں اج تو بعد ایک کام نہیں کراں گا. جڑی میں چوری والی لعنت کرے نا، ہاں اج تو بعد میں چوری کو نہ کرے. دل وچ تہیا پکا ہوئے. اور دوسرے نمبر تے اے چھوڑن دا تہیا پکا ہوئے. تیسرے نمبر تے جنہاں نے میں گھر لٹے نے میں انہاں نوں مال پیچھا کر گیا سا یا انہاں کو میں معاف کرا سا. جنہاں دے میں گھر اجاڑے نے یا میں انہاں نوں پیچھا کرے سا یا انہاں کو منٹاں کر کے تو انہاں کو معاف کرے سا مال تاں قبول ہو سی توبہ. اے نہیں کسی دا گھر بندہ اجاڑ کرے ساری زندگی چوریاں کر کے آخر تک توبہ توبہ جڑی ساڈی کنا تے ہاتھ لاون والی توبہ اس دا وکھرا انداز ہے. اے تو صرف ہنج کر چھوڑی بس توبہ توبہ تے توبہ ہو ویندی. لیکن جڑی شریعت توبہ ہے وہ اس چیز دا نہ ہے. اعلی حضرت شاہ احمد رضا خان بریلوی رحمۃ اللہ علیہ نے فتاوی رضویہ دے وچ فرمایا کہ اگر ایک حاجی حج تے ویندا پیا اور او توبہ کریندا کہ باری تعالیٰ جڑیاں میرے کول نمازاں چھٹ گئیاں نے او جڑی وقت دے اوتے ادا نہیں کر سکیا سونے او معاف چا کری. میں انشاءاللہ ہن نمازاں دی قضا بھی کرے سا تے اگلیاں چھڑے سہی کوئی نہ. آپ فرماندے اگر اس نظریے نال توبہ کر کے وہ حج تے گیا تے اللہ تعالیٰ وہ جڑی وقت نماز نہیں نہ پڑھ سکیا اللہ تعالیٰ اس دے وہ گناہ معاف فرما دے گا. لیکن اگر وہ پیچھا آیا تو اس آگے بات ٹھیک ہے میں اتنے پڑھا ہے ایک نماز دے بدلے لاکھ نماز دے ثواب ملتا. ہوں میریاں تو ساریاں پوریاں تھی گئیاں. محترم ثواب ہو رہا فرضیت ہو رہی ہے پوریاں کوئی نہیں تھیاں. ایک نماز پڑھیے تو ایک ہی نماز ادا ہو. یہ نہیں بھائی لاکھ نمازاں ادا ہو گئیاں. لاکھ نماز دا ثواب ملیا. لاکھ نماز نہیں ادا ہوئی، نماز ایک ہی ادا ہوئی ہے. لاکھ نماز نہیں ادا ہوئی حرم پاک ونجن نال، ایک نماز ادا ہوئی. ہاں رب نے ثواب اضافی طور تے دے چھڑیا. یہ اس دیاں مہربانیاں نے. نمازاں باقی پڑھنیاں پوسن. اعلی حضرت فرماندے نے اگر وہ واپس آ کے نمازاں دی قضا کریندا رہسی تو پھر او اگر قضا نہیں کر پوریاں نہیں کر سکیا تو اس نا وقت پورا ہو گیا تو رب تعالیٰ اس نے معاف فرما چھڑے سی. اور اگر واپس آ کے ٹس تو ماسی کوئی نہیں، انہوں پتہ ہی کوئی نہیں تو لہٰذا مڑو نہیں آ رہو مجرم. ہاں جی اے لہٰذا توبہ دا اے انداز. اسی طرح ایک بندہ سود دیندا رہا ساری زندگی، ایک نو لاکھ روپیہ دیتا تے 14 لاکھ روپیہ اس کو گدی بیٹھا تے جی اس نے خون نچوڑیندا پیا تو مرن لگیا آ کے میں توبہ کرنا تے توبہ دے وچ شرط ہے کہ جنہ دے خون نچوڑے نہیں لاکھ روپیہ گھن کے جس کو 14 لاکھ روپیہ گدئی پہلے انہاں نو واپس کر تاں تیری توبہ قبول ہوئے گی. یہ گل کوئی نہیں کہ جی بھائی توبہ جا کرو تو توبہ قبول. ہاں یہ ضرور ہے
کہ ایک بندہ ساری زندگی گناہ کرتا رہا. مثال کے طور پر ایک بندے نے 60 سال عمر پائی اور 50 سال عمر اس نے ساری زندگی سود دینا رہا یا نمازاں چھوڑی رکھیاں یا چوری کرتا رہا. 50 سال تو بعد اس آخیا توبہ کی لیکن توبہ تے کامل نہیں رہا. یعنی ہوں 50 سال نماز 50 سال پچھلی عمر نمازیں چھٹیاں چوریاں کیتیاں سود بھی دیتا. اگلی عمر اس نے آخیا میں ہوں سود کسی کو نہیں دینا, میں لیمنا ہی نہیں, جڑے پیسے میرے اضافی رہ گئے وہ میں لیمنا ہی کوئی نہیں. نمازاں ہوں میں اگلیاں پڑھنیاں, چوریاں میں اگاں نہیں کرنیاں. ہوں 10 سال اگلے دے وچ اس نو گناہ نہیں ملے گا, پچھلے رب تعالیٰ جل جلالہ اور اس دا معاملہ ہے. لیکن ضابطہ یہ ہے کہ اس نو پچھلے دی تلافی کرنی چاہیے ہے. روزے چھوڑے سے روزے دی قضا کرے, نمازاں چھوڑیاں سے نمازاں دی قضا کرے, اور زکاتاں چھوڑیاں سے زکاتاں دی ادا کرے. لوگوں دا مال بے جا حل تلف کیتا سے انہوں دی مال واپس کرے, لوگوں دی زمیناں ضائع کیتیاں سے انہوں دی زمیناں واپس کرے. جڑیاں چیزیں دیتیاں اگر نہیں کرے گا تو وہ حق باقی رہے گا. ہاں جڑے 10 سال اگلی زندگی دے گزارے رب انہاں دا ثواب عطا فرمائے گا. لہٰذا ان چیزوں کو سمجھنا ضروری. کچھ ساتھی کہتے ہیں کہ محراب میں نکل کر مسجد میں اذان دینے سے اذان نہیں ہوتی, وضاحت کریں کہ مسجد محراب سے نکل کر مسجد میں محراب جو نکل کے مسجد اذان دے ہوتے اذان نہیں ہوتی. اے محترم اذان کا مسئلہ مختلف ہی ہے کہ مسجد دے وچ اذان ہونی چاہیے یا نہیں ہونی چاہیے. کچھ بزرگان دین نے اس گل نو آکھیا کہ مسجد تو باہر اذان ہونی چاہیے. پہلے دوران دے وچ مینارے بنے ہوندے سن, مینارے دے اتنے لوگ اذان دیندے سن, سپیکر والی کوئی سہولت نہیں ایسی, اور اتنے لوگ اذان دیندے سن. وہ خیر القرون دا زمانہ ایسی اچھے لوگوں دا زمانہ, انہاں زمانے دے وچ اذاناں مسیتاں تو باہر دتیاں گئیاں. کچھ لوگ اسے گل نو لے کے حکم صادر فرماندے نے کہ اذان مسجد تو باہر ہوئے. لیکن متقدمین دا یہ نظریہ ہے, متاخرین فرماندے نے مسجد دے وچ بھی اذان ہو وجے تے جائز ہے. مسجد دے وچ اذان دیو یا محراب دے وچ اذان دیو. فقیر اس گل دے نال اتفاق کردا متاخرین دے نال کہ اگر مسجد اذان ہو وجے یا محراب بھی, اج کل محراب بھی مسجد حصہ ہوندا, پہلے دور وچ محراب مسجد حصہ نہیں ہوندا ہے. اج کل تقریباً محراب بھی مسجد حصہ ہی ہے. اے بھی مسجد حصہ ہی ہے, مسجد دی جگہ ہی ہے. اتنے جتھے اذان دے سو اذان ہوے سی. دعا خالق کی کائنات سن عمل دی توفیق عطا